کافرہ نے مدینہ شریف تے چڑھائی کی تھی. پہلا مارکا جنگ بدر. کیڑا مارکا؟ جنگ بدر. جنگ بدر دا مارکا ہے. کافران دے 3 سردار میدان میں آئے، عتبہ، شیبہ، ولید. 3 میدان میں آئے. ادھروں 3 انصار میدان میں گئے. انہاں کافراں کے للکارا دیتا، اساں تہاڈے نال جنگ نہیں کرنی، واپس ٹر جاؤ، سرداراں نو کلو. جدوں انہاں کہنا سرداراں نو کلو، تے سب تو پہلا جڑا جنا اٹھیا نا، او دا نام ہے حضرت امیر حمزہ. کون؟ حضرت امیر حمزہ رضی اللہ عنہ. آپ حضور دی قدم بوسی کی تھی میدان میں. عتبہ کھڑا ہے، او دے سامنے جا کے تلوار لہرا دیتی. عتبہ تو میرا مقابلہ کر. دوسرا جڑا جنا اٹھیا ہے انہاں دا نام ہے حضرت ابو عبیدہ رضی اللہ تعالی، تے بزرگ سے آگے. شیبہ دے سامنے جا کے تلوار لہرائی کہ تو میرا مقابلہ کر. جڑا تیسرا جنا اٹھیا ہے نام دا لینا ہے عقیدت نال، محبت نال، پیار نال، خلوص نال، باواز بلند، شیر خدا، مشکل کشا، تاجدار حل عطا، اسد اللہ، ید اللہ، حضرت مولا علی. اچھے بولو حضرت مولا. نا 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 اینج نہیں آتا ہی تھے. سینہ چوڑا، بڈھے بیمار بندے آہستہ، جوان بولو حضرت مولا، حضرت مولا. 2 بندے رہ گئے نے، یا رن مرید نے تو یا پکے مرید نے. اور میں اس تو کچھ نہیں کہہ سکتا. حضرت مولا ٹھیک ہو گیا. حضرت مولا، حضرت مولا، حضرت مولا علی شیر خدا میدان میں. اچھا آپ فلید کے سامنے آئے، تلوار لہرا دیتی، تو میرا مقابلہ کر. ولید پتہ کی آندا ہے؟ علی مینو جاننا ہے. حضرت علی دا جواب سنو، فرمایا تینوں بھی جاننا تے تیرے پیو نو بھی جاننا. تینوں بھی جاننا تے تیرے پیو بھی جاننا. تے تیرا شجرہ نسب تے قبیلہ تے بلادری تے رہن سہن، تھاں ٹکانا تے مکان تے سب کچھ تیرا میں جاننا. علی صرف تینوں ہی نہیں جاندا، قیامت تک آن والے اپنے بیگانے سارے جاندا. ایک دی داستان بیان کرنا بڑا طویل موضوع ہو جانا ہے. حضرت امیر حمزہ دے نال مقابلہ جدو ہویا نا، عتبہ نے کیتا تو جناب امیر حمزہ نے پہلے بار تے عتبہ نو زمین تے سٹیا. عتبہ تڑپ رہے. شیبہ چونکہ سامنے مقابلے حضرت ابو عبیدہ سن، بزرگ سن، انہاں نو ضرب لگ گئی، اے ڈگ پے. تے جناب شیر خدا نے 3 موقع دیتے ولید نو. ولید 3 دفعہ تلوار چلائی، وار دا ضائع گیا. جناب علی نے ڈھال دیتی. تو جدو 3 وار دے مکے نا، پھر واری سی مولا علی دی. آپ نے صرف ایک کی بار کیتا ہے. کنے بار؟ ایک بار. تو دشمن زمین تے تڑپے. آپ دی نظر پئی شیبہ تے جناب حضرت ابو عبیدہ والا. دیکھا کہ ابو عبیدہ زخمی نے تے زمین اتے نے تے بیٹھے ہوئے نے، اپنے زخم نو دیکھ رہے نے. تے جناب شیر خدا نے نا اسی طرح تلوار نو چکیا تے سیدھا شیبہ دے اوتے جا کے وار کر کے انہوں بھی زمین تے سٹیا. تے امیر حمزہ نے دیتی دہائی، یا علی ذرا للکارا دیو نا. علی پاک نے کیا مکے دے کافرو، اج پتہ لگا جے سردار تواڈے نال جنگ پہ کر دے. اللہ اکبر کبیرہ. دنیا والیو ذرا توجہ جانا. حضرت امیر حمزہ مقام بدر دے اندر دشمن دی کٹائی کی تھی. عتبہ دی بیٹی جڑی نہ ہندا، مقام بدر دی زلالت تو بعد ہندا جڑی ہے نا، انہیں ویشی نال کیتا رابطہ. اے ویشی کون سی؟ ویشی جڑا سی نا مقام بدر دے اندر حضرت امیر حمزہ نے ایک تے عتبہ نو واسلے جنم کیتا،
تے دوسرا طعیمہ بن عدی، اینو پاویں عدی کہہ لو، ہے جو آرام دا کافر جو ہے طعیمہ بن عدی، عدی این دال تے یہ، لیکن تسی اینو عدی ہوئی آکھو، ہے وہ ہے جو کافر۔ اچھا اینو بھی واسطہ جنم کیتا سی تے ایدا پتیجا انہیں اپنے غلام وحشی نو آکھیا، جبرین جڑا سی نا بھتیجا سی، انہیں اپنے غلام وحشی نو آکھیا اگر تو میرے چاچے دا لمحے بدلا امیر حمزہ نو کرے قتل تو میں تینوں اپنی غلامی چ کراں گا آزاد۔ ادھر ہندا جڑی ہے عتبہ دی بیٹی آندی ہے وحشی نو کہ جے تو کرے قتل امیر حمزہ دا تو انہاں دا سینہ کھولے وچوں تو کلیجہ کٹے تے مینوں پیش کر تاکہ میں بدلہ لواں دا کلیجہ چبا کے تے میں تینوں آزاد بھی کرواواں گی تے جو انعام منگے گا میں تینوں بھی دیاں گا، مالا مال کر دیا۔ وحشی نے ارادہ کر لیا کہ میں بھی ہوں کسی جنگ میں جاواں گا۔ جدو اعلان ہویا جنگ احد دا اعلان ہو گیا، جنگ احد وچ وحشی بھی آیا، میدان جدو لگ گیا تے سج گیا، ایک پتھر دی اوڑ وچ نہ وحشی بہ گیا۔ اللہ اکبر کبیرہ۔ تے میدان دے اندر حضور دے غلاماں وچوں جڑا سب تو پہلے میدان وچ جنا آیا نا او دا نام ہے حضرت امیر حمزہ۔ جنگ احد دے اندر رضی اللہ تعالی حضرت امیر حمزہ صحابہ کو رضی اللہ تعالی عنہ۔ آپ جدو میدان وچ آئے نا تے میدان دے اندر کافران دا ایک بہت بڑا جنگجوواں دا سردار جدا نام ہے سبا بن عبد العزا میدان میں اترا 1000 بندے نال کلا لڑ سکتا سی۔ عرب کے اندر بڑے بڑے پہلوان ہوئے، سبا بن عبد العزا اے میدان میں آیا، انہیں للکارا ماریا، حضرت امیر حمزہ ہے، آپ نے مقابلہ کیتا، پہلے بار تے سبا نو واسطے جہنم کیتا، زمین تے سٹیا تے سرکار دو عالم بڑے خوش ہوئے، تھوڑا جا اچھا کہا، حضور بڑے خوش ہوئے۔ امیر حمزہ جدوں واسطے جہنم کر کے اٹھے نا، آپ نے مکے دے کافران مخاطب کر کے آکھیا تسی نہیں جان دے امیر حمزہ جے طاقت کتھوں آئی۔ تھک گئے باقی جا کنڑے نہیں تھکے ہو تو اچھا کرو سبحان اللہ۔ بس میں سمیٹنے والے پاسے آ رہا لیکن توجہ، آپ نے جدو اٹھ کے فرمایا نا تسی نہیں جان دے امیر حمزہ جے طاقت کتھوں آئی۔ امیر حمزہ آندے نے او مکے دے کافرو جویں جویں میں مصطفیٰ دا حسن و جمال وینا میرے اندر طاقت دا اضافہ ہو جاتا۔ اللہ اکبر کبیرہ۔ تے حضرت امیر حمزہ آپ نے جناب میدان دے اندر اینج چکر لگانا چاہیا تے جدو امیر حمزہ چکر لگا رہے نے این جدو اس وحشی دے پتھر دے سامنے گئے تے وحشی نے اپنا تیر جیڑے انہوں سیخر دے وچ پجا کے لیا دے، اس وحشی نے سیخر لودا تیر ماریا، جناب امیر حمزہ اس تیر دے نال زخمی ہو گئے، زمین تے ڈگ پہ تے ایسے مقام تے ڈگے جتے پانی ہے دنیا والیو امیر حمزہ دا خون پیا چل دے، الغرضاب دی روح پرواز کر گئی، جامع شہادت نوش کر گئے۔ دنیا والیو ہویا کی حضور نے فرمایا یا علی منو میرے چاچا جان نظر نہیں آ رہے، جاؤ ذرا حضرت امیر حمزہ دی خبر لیاؤ، دشمنہ دیا صفہ وچ جاؤ تے امیر حمزہ دی خبر لیاؤ، جناب شیر خدا ہے
دشمنہ دیا صفاں چ داخل ہو گئے نالے دشمنہ دی کٹائی پہ کر دینے نالے امیر حمزہ دی تلاش پہ کر دینے دنیا والیو تلاش کر دیاں جدو امیر حمزہ دی جائے شہادت آئے ویکھیا امیر حمزہ آپ جناب شہادت منصب دے فائد نے دنیا والیو حضرت علی المرتضیٰ دے آنسو نکل آئے اللہ اکبر ادھر جناب شیر خدا حضور دی بارگاہ چ چلے گئے مسلمان ادھر کی ہویا ہندہ آ گئی ہندہ جیڑی ہے امیر حمزہ دے لاشے کو لا گئی تیا کے جناب امیر حمزہ دی اکھاں وچ تیر مارے اکھاں نکال لیاں کن کٹ لے نک کٹ لیا مسلمانوں ہونٹ کٹ لے امیر حمزہ دے نال اتنا ظلم تشدد کیتا گیا ہے دنیا والیو اکھاں چ تیر مار کے اکھاں نکال لیاں گئیاں کن کاٹ دیتے گئے نک کاٹ دیتا گیا ہونٹ کٹ دیتے گئے ہندہ نے سینہ چاک کیتا وچوں کلیجہ کٹ لیا اپنے دنداں وچ لے کے پئی چباندی ہے تے نالی آندی ہے اج میں اپنے باپ اتبا دا بدلہ لے لیا اج میں بدلہ لے لیا دنیا والیو جدو جنگی احد تو بعد میرے کریم نبی اس مقام تے آئے جناب علی نال لے کے آئے تے صحابہ بھی چند سارے نال لے جدو اس مقام تے آئے میرے نبی دے آنسو نکل آئے کیوں آنسو نکلے میرے نبی نے کیا آج چاچے دیا تھامی کوئی نہیں آج چاچا جان دے کن بھی ظالمہ کٹ لینے آج ناک بھی کٹ لیے آج انہوں نے خونٹ بھی کٹے ہوئے نے تے میرے نبی کریم نے فرمایا یا امیر حمزہ میں گواہی دینا میرا امیر حمزہ شہید ہے میرا امیر حمزہ شہید ہے میرا امیر حمزہ شہید ہے میرے مصطفیٰ کریم نے سید الشہداء لقب عطا فرمایا کنوں حضرت امیر حمزہ نے اور میرے مصطفیٰ کریم نے فرمایا حمزہ تو اسد اللہ و اسد رسول ہے حمزہ اللہ دا بھی شیر ہے تے محمد دا بھی شیر ہے اللہ دا بھی شیر ہے تے رسول اللہ دا بھی شیر صلی اللہ علیہ وآلہ وسلم رسول اللہ نے فرمایا سید الشہداء اند اللہ یوم القیامت حمزہ قیامت آج دن جدو سارے شہید پیش ہوں گے اتھے میرا حمزہ بھی پیش رہے گا اے جتنے بارڈر تے شہید ہو رہے ہیں جتنے کفار دی گولی نال جا رہے ہیں بد مذہبہ دیا گولیاں نال جا رہے ہیں یا پھانسی دے پھندے دی صورت جا رہے ہیں قیامت آج دن اللہ فرمائے گا آؤ شہید ہو تو جدو شہید جائے گا اللہ میں شہید ہوں اللہ فرمائے گا گواہی پیش کر کوئی آگے گا میں بارڈر تے جنگ کی تھی فلاں فلاں گواہے کوئی آگے گا میں بد مذہب نال جنگ کی تھی فلاں فلاں گواہے کوئی آگے گا میں فلاں مقام دے نموس رسالت واسطے پھانسی دے پھندے دے چڑھیا اللہ فرمائے گا گواہی فلاں فلاں گواہے تے جدو باری آئے گی سید شہداء دی امیر حمزہ اے نہیں کہن گے میں صرف شہید ہاں بلکہ کہن گے میں شہید بھی ہاں تے شہیداں دا سردار بھی ہاں اللہ فرمائے گا امیر حمزہ تیری شہادت تے سرداری دی گواہی کیڑی ہے امیر حمزہ اشارہ کرنگے میری گواہی مولا اے تیرا سچا رسول ہے جی دی گواہی رسول اللہ ہے او سید الشہداء حضرت امیر حمزہ داستان سمیٹنا چاہنا بڑی قابل غور بات ہے حضرت امیر حمزہ دے لاشے کو حضور کھڑے نے تے حضور دی نظر پہ گئی حضرت صفیہ والا حضرت صفیہ کون نے
اے حضرت امیر حمزہ دی ہمشیر ہے تے حضور دی پپھی جان اللہ حضور دی پپھی جان تے زبیر بن علوم دی ماں ہے اللہ اکبر کبیرہ حضور دی نظر پئی تے میرے نبی نے فرمایا زبیر بن علوم جی آقا فرمایا تیری ماں لگی ہوندی ہے یعنی کہ امیر حمزہ دی ہمشیرہ تے میری پپھی لگی آ رہی ہے تے اے دے کولوں اے لاشا ویکھیا نہیں جانا اے دے کولوں لاشا نہیں ویکھیا جانا زبیر اپنی ماں نو کسے طریقے نال مدینے لے جا تے جناب صفیہ نے سن لیا حضرت صفیہ بول کے آندیاں نے سونیا میں پیر دے لاشے تے رون نہیں آئی میں تے پیر نو مبارک دے نہیں سونیا میں انسو نہیں بغاواں گی میں ماتم نہیں کراں گی میں تے پیر نو مبارک دینا ہی دنیا والیو محمد افضل تے دیگر برادران دی دعوت جمع ہون والیو ذرا سن لو حضرت صفیہ قریب آیا تے پیر دی پوزیشن وجود دی ویکھی تے ویکھ کے آندیاں نے وے پیرا امیر حمزہ تینو مبارک ہوئے تینو اللہ دے رسول نے قبول کر لیا ہے پسند کر لیا ہے تیری شہادت منظور ہو گئی ہے تیری شہادت قبول ہو گئی ہے وے ویرا تینو مبارک ہوئے دنیا والیو جدو جناب صفیہ مبارک دیتی تے جناب صفیہ یادیاں نے ویرا جدو بینا ویرا نو مبارکہ دینون ویر پا میں چھوٹے خون ویر پا میں بڑے خون ویر بینا دے سیرہ دے ہاتھ رکھ کے نالے خیر مبارکہ دینے نالے بینانو اگو مبارکاں لٹان دینے وے بینا اٹھ ایک دفعہ اپنی بینو بھی مبارک دے آج میں بھی ایک شہید دی بہن بن گئی دے مبارک بہنوں بھی حضرات بڑی غم دی داستان میرے کریم نبی نے فرمایا صفی پپھی جان نو آکھیا تسی مدینہ پاک چلیاں جاؤ حضرت صفیہ مدینہ پاک جدو آ گئی اللہ اکبر کبیرہ جنازے دا اختمام صدقے جاواں مسلمانوں 70 افراد شہید ہوئے نے جنگ احد وچ 70 صحابہ کنے صحابہ سرکار دو عالم نے فرمایا صفحہ بناؤ جنازہ پڑھنا ہے سب تو پہلا جنازہ حضرت امیر حمزہ دا پڑھیا پھر باقی صحابہ دی باری باری میت ہوندی گئی جنازے ہوندے گئے جیدہ جنازہ پڑھ کرتے سن او دی میت اٹھا لیندے سن امیر حمزہ دی میت کوئی نہیں سی اٹھاندا 70 مرتبہ حضور نے تے صحابہ نے جنازہ پڑھیا حضرت امیر حمزہ